رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفلم يهد لهم كم أهلكنا قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآية لأولي النهى آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. میرے دوستوں، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں، اصال ثواب دی محفل دعا کرو کہ اللہ تبارک و تعالی انہاں دے گھرانے دے نال تعلق رکھنے والے جنہیں بھی چلے گئے نے تمام دی کامل بخشش منگ فرما کے جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما. خاص کر جنہاں دے واسطے اصال ثواب واسطے اسی اکٹھے ہوئے اللہ تبارک و تعالی تمام دی مغفرت فرمائے. حضور دے غلاموں، آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے ہو، بزرگ چلے گئے، ہر کسی نے چلیا جانا ہے، اس دنیا فانی نو چھڑ جانا ہے، یہ جہان فانی ہے، اس دے اندر کسی نے بھی ہمیشہ نہیں رہنا. خالق کی کائنات مالک کی اردو سماوات قرآن کریم دی اندر ارشاد فرماندا ہے افلم یہد لہم کم اہلکنا قبلہم من القرون. اللہ ارشاد فرماندا ہے کیا تانوں انہاں کولوں یہ راہ نہیں ملی، تانوں ہدایت نہیں لبھی کہ تواڈے تو پہلے اسی کتنیاں سنگتاں ہلاک کیتیاں نے؟ کیا تانوں اس کولوں راہ نہیں ملی؟ کیا انہاں نوں ویکھ کے تانوں سمجھ نہیں آئی کہ تواڈے تو پہلے اسی تواڈے کنے سنگی اس دنیا فانی تو اٹھا لے، اس دنیا فانی نو چھڑ کے چلے گئے، دنیا چھڑ گئے، قبر دے اندر چلے گئے. فرمایا من القرون یمشون فی مساکینہم، جتے تسی چلدے پھردے ہو نا ایتھے او بھی چلدے پھردے سن. جس جگہ دے اتے اج تسی رہ رہے ہو، جتے تسی اپنے گھر بنائے نے، یمشون ایتھے او چلدے پھردے سن. جنہاں دا اج نام و نشان نہیں ہے، وہ دنیا فانی نو چھڑ کے چلے گئے نے. اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ان فی ذالک لآیات لأولی النہی، بے شک فرماندن اس دی اندر نشانیاں نے عقل والیاں واسطے. اللہ ارشاد فرماندا ہے بے شک یہ نشانیاں نے، اگر عقل ہے، سمجھ بوجھ ہے تے اے انسان تو دنیا دے اندر رہندے ہوئے سوچ کہ تیرا اے پکا ٹھکانہ نہیں ہے. اللہ قرآن دے اندر اعلان فرما رہے ہیں کہ اے انسان سوچ جس جگہ دے اتے تو چلتا پھردا ہے نا، اسی تیرے او سنگی تیرے باپ دادا پردادا اٹھائے نے، اے انہاں دی رہائش سی، دادا پردادا دی سی، پھر تواڈے کول آئی ہے. پھر الغرض تسی اس دنیا فانی نو چھڑ دینا ہے، پھر تواڈے بیٹے پوتے پرپوتے ایسے طرح نسل در نسل چلدی رہنا ہے. اے انسان تو اپنے نام اعمال دی طرف ویکھ کہ جڑا کچھ تیرے نال جانا ہے نا اس کی طرف تو توجہ کر. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے غلاموں، انسان بڑا سمجھدار ہے لیکن آخرت دے معاملات دے اندر بڑا پیچھے. مثال دے طور تے اتے تسی میں اسی کدھرے سفر تے جانا ہوئے نا، اسی کم از کم ایک ہفتہ پہلے تیاریاں کرنے شروع کر دینے، بیگ پیک کر، کپڑے سلائی کروا، فلاں کر. جس دن اسی تیار ہو کے نکلنا ہے نا اس دن ساری تیاری مکمل ہوندی ہے، بیگ بھی تیار ہوندے، اسی اپنا خرچہ پیسے پوسے سارا کچھ کٹھے کر لینے ہیں کہ اسی سفر دے اتے نکلن لگے ہیں، اسی فلاں جگہ جان لگے ہیں. آقا علیہ السلام دے غلام اس دن دا پتہ ہوندے کہ میں فلاں دن جانا ہے، لیکن موت دا پتہ نہیں ہے کہ کس دن آ جانی ہے. حضور دے غلاموں، جس طرح اسی دنیا دے اندر رہ کے دنیاوی معاملات دی تیاریاں کرنے ہیں، کاش سانوں سمجھ آ جائے اسی آخرت دی بھی تیاری شروع کر دئیے. کوشش کرو دوست اگے آ جائے، جڑے پیچھے آدھے پہلے انہوں پیچھے بیٹھنے دی جگہ لگ جائے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، فلہذا اس آیات مقدسہ دا معنی ہے مفہوم نہیں ہے. اللہ قرآن دے اندر ہی اعلان فرما رہے ہیں کہ جتے
اج تو رہ رہے ہیں، ایتھے پہلے کچھ اور لوگ رہندے سن، پھر تو اس دنیا فانی نو چھڈ کے چلیے جانا ہے، تیرے مگروں ہوراں نے آ کے رہنا ہے، تیرے نال اے جائیداد کوٹھی بنگلہ گڈیاں نہیں جانیاں، تیرے نال جانا ہے تے صرف اور صرف او نیک اعمال دا تھیلا جانا ہے جڑا تو ایتھے کر کے گیا ہے۔ وہ نیک اعمال والا رجسٹر جائے گا جس تے اتے تیریاں نیکیاں درج ہون گی۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، اللہ ارشاد فرماندے اگلی آیت دے اندر فرماندے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا۔ اللہ ارشاد فرماندے اسی تینوں سمجھایا ہے نا، ایتھے کسے نہیں رہنے، ناری فرمایا کہ اپنے کر دے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، اپنے کر دیاں نو نماز دا حکم دے، اپنے بیوی بچیاں نو، اپنی فیملی نو نماز دا حکم دیو، وَاسْتَبِرْ عَلَيْهَا، خود بھی اندے اتے ثابت قدم، خود بھی نماز پڑھو، اپنے بیوی بچیاں نو بھی نماز دا آکھو۔ خالق کی کائنات مالک ارض و سماوات ارشاد فرماندے لا نسألک رزقا نحن نرزقک والعاقبۃ للتقوی، فرمایا اے میرے بندیو اسی تواڈے کولوں روزی رزق دا سوال نہیں کردے، اسی تواڈے کولوں روزی نہیں منگدے، تواڈے کولوں رزق نہیں منگدے، بلکہ اسی تے رزق تانوں خود دینے ہیں۔ تانوں یہی حکم دیتا جا رہا ہے کہ اللہ تبارک و تعالی دے اگے سجدہ کرو، اللہ تبارک و تعالی دے اگے سجدہ کرو، نماز خود بھی قائم کرو، اپنے بیوی بچیاں نو بھی حکم دیو۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو، لیکن اج ساڈی حالت کی ہے کہ ساڈیاں مسجداں ویران ہو گئیاں نے، ساڈیاں مسجداں خالی ہو گئیاں نے، اسی دور دور تک وینے ہیں کہ سانو کوئی نمازی نظر نہیں آندے، پنڈ پرے نے لوگاں دے نال، لیکن مسجداں ویران ہو رہی ہیں نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، پھر اسی گلے کرنے ہیں، شکوے کرنے ہیں، یار روزی اچ برکت مک گئی ہے، یار فلاں ہو گیا ہے، یار اولاد نافرمان ہوندی جا رہی ہے، یار فلاں معاملات پیش آ گئے نے، فلاں ہو گیا فلاں ہو گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، سانو فلاں فلاں بڑا نظر آندے، لیکن اپنے اعمال ذرا برابر بھی نظر نہیں آندے کہ خالق کی کائنات مالک ارض و سماوات نے جنہ چیزاں تو قرآن کریم دی اندر کثیر التعداد مرتبہ منع کیتا ہے، اسی انہاں تو مڑے کو نہیں، اور جنہ کرن دے چیزاں دا کرن دا حکم دیتا ہے اسی انہاں اعمال نو کیتا کو نہیں، تے پھر اسی اللہ تبارک و تعالی دی اگے گلا کرنے ہیں کہ اللہ فلاں بھی ہو گیا فلاں بھی ہو گیا فلاں بھی ہو گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، کاش انسان اپنی زندگی دی اندر، کاش انسان دنیا دے اندر سمجھ جاندا کہ میرے آن دا مقصد کی ہے، میں ایتھے ہمیشہ نہیں رہنا، ایتھے ہمیشہ رہن واسطے نہیں آیا، بلکہ میں چند دن دا مہمان ہاں، چند دن ٹھہرنا ہے اور اس تو بعد اس دنیا فانی نو چھڑ دینا ہے۔ حضور دے غلامو، نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے کہ جدو قیامت دا دن ہوے گا، ہر بندے نو اپنی اپنی پئی ہوے گی، لیکن کچھ بندے انج دے ہون گے، 7 قسم دے لوگ انج دے ہون گے جڑے قیامت دے دن بھی اللہ تبارک و تعالی دے عرش دے سائے تھلے ہون گے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو روایت موجود ہے، حضور فرماندے نے کہ 7 قسم دے ایسے لوگ ہونے نے جنہاں نو قیامت دے دن کوئی خوف نہیں ہونا، ہر بندہ اپنے اپنی کیتی دے اتے پچھتا رہا ہونے کہ کاش میں دنیا دے اندر نیکیاں کر لیندا، فلاں کر لیندا، فلاں کر لیندا، اوتے تے اللہ تبارک و تعالی دے جلال کولوں کسے دا پسینہ گھٹنیاں تک ہونے، کسے دا کناں تک چلا جانا ہے، کسے دا ناف تک ہونے، یعنی جس طرح انہیں دنیا دے اندر اعمال کیتی ہون گے اس طرح دا خوف تاری ہونے۔ لیکن حضور فرماندے نے کہ 7 قسم دے ایسے لوگ نے جڑے اس دن بھی بے خوف ہون گے، اللہ تبارک و تعالی دے عرش دے سائے تھلے ہون گے۔ انہاں وچ سب تو پہلا فرمایا انصاف پسند بادشاہ، جنہوں اللہ تبارک و تعالی نے بادشاہیت عطا کیتی ہے، انہیں انصاف دے نال اپنی سلطنت چلائی۔ اللہ تبارک و تعالی نے جنہاں تو چیزوں تو منع کیتا سی، قرآن اور حدیث کے مطابق فیصلے کر کے اس دنیا فانی نو چھڈیا ہے۔ حضور فرماندے نے قیامت دے دن او انصاف پسند بادشاہ اللہ تبارک و تعالی دے عرش دے سائے تھلے ہوے گا۔ اور دوسرا فرمایا جوانی دے اندر عبادت کرن والا، ایسا بچہ جوان ہویا ہے تے اللہ تبارک و تعالی دی عبادت دے اندر لگ گیا، گناہاں دی طرف نہیں گیا، شراب نوشی، زنا کری وغیرہ وغیرہ جڑے آج کل موزی گناہ آئے ہوئے نے جنہاں دے اندر ہر بندہ مبتلا ہون دی کوشش کر رہا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو، انہاں کولوں بچ کے اپنی جوانی نو اللہ تبارک و تعالی دی عبادت دے اندر گزارے۔ بڈھے ویری تے کئی تر جاندے نے کہ ہن کوئی نہیں آخری ویلا آ گیا، کہ پتہ کدھر پرواز ہو جاوے،
کوئی مسیطے لگے جائیے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو انہاں دی نمازاں بھی ٹھیک نے, پڑھنا چاہیے, تیاری کرنی چاہیے. ہن آخری وقت آ گیا, پچھلے بخشوا لگی اچھا کردے نے وہ لوگ بھی, لیکن حضور فرماندے نے کہ جڑا جوانی دی اندر اللہ تبارک و تعالی دی عبادت کردا ہے او شخص بھی او بندہ بھی اللہ تبارک و تعالی دے عرش دے سائے تھلے ہوے گا. تیسرا فرمایا مسجد دے وچوں جان تو بعد جس دا مسجد دے اندر دل لگا جائے. مثال دے طور دے اوتے فجر پڑھیے نا, انہاں دل کر رہی ہے ظہر ہوے تے میں جاواں مسیتے جا کے نماز ادا کر. ظہر پڑھ کے نکلے دل مسجد وچ ہی ہے کہ عصر دا ٹائم ہوے میں جا کے عصر دی نماز پڑھاں. عصر پڑھ کے نکلیا مغرب دی فکر, مغرب پڑھ کے نکلیا عشاء دی فکر, عشاء پڑھ کے ستا پھر صبح دی فکر. اور میں ایسا شخص بھی قیامت دے دن اللہ تبارک و تعالی دے عرش دے سائے تھلے ہوے گا. چوتھا فرمایا کہ دو افراد جڑے ملن اللہ تبارک و تعالی دی رضا واسطے اور جدا ہون اللہ تبارک و تعالی دی راہ واسطے. اللہ تبارک و تعالی دی رضا واسطے ملن اور اللہ تبارک و تعالی دی رضا واسطے ایک دوسرے کو جدا ہون. انہاں دا دنیاوی کوئی معاملہ نہ ہوے, یا کوئی مسائل سیکھن واسطے آن, یا کوئی دین سیکھن واسطے آن, یا قرآن سیکھن واسطے آن, یا حدیث مبارکہ یعنی اللہ تبارک و تعالی دی ذات دی خاطر ہی آن. فرمایا او شخص بھی قیامت دے دن اللہ تبارک و تعالی دے عرش دے سائے تھلے ہون گے. پنجویں نمبر دے اتے فرمایا کہ اگر کوئی خوبصورت حسب نسب والی عورت کسی مرد نو گناہ دی دعوت دے تے او اگو آکھے کہ میں اللہ دے عذاب کو ڈرنا, اس دے شکنجے دی اندر نہ آئے, اس دے نال گناہ نہ کرے, حضور فرماندے نے قیامت دے دن او شخص بھی اللہ دے عرش دے سائے تھلے ہوے گا. جنوں خوبصورت حسب و نسب والی عورت گناہ دی دعوت دے کہ میرے نال گناہ کر لے تے اگو او آکھے کہ میں اللہ تبارک و تعالی دے عذاب کو ڈرنا, یعنی اس دے نال گناہ نہ کرے, حضور فرماندے نے او شخص بھی قیامت دے دن اللہ تبارک و تعالی دے عرش دے سائے تھلے ہوے گا. چھویں نمبر دے اوتے فرمایا چھپ کے صدقہ کرن والا, کسے دا ماڑا کر ویکھیا ہے چپ کر کے گیا ہے, کسے دوسرے نو کان نہیں ہون دیتے چپ کر کے گیا, انہوں چند پیسے پکڑا کے ہے, کوئی ماڑا آیا ہے انہوں چپ کر کے پکڑوا دیتے نے, یا کوئی اس طرح دی کسی دی بیٹی بیٹھی سی جس دے کول ویاہ دا خرچہ نہیں سی, پنڈ دے اندر چرچا نہیں کیتا, چھپ کے ایک ہاتھ نال دیتے نے تے دوسرے نو بھی پتہ نہیں چلیا. فرمایا جڑا چھپ کے صدقہ کرے گا قیامت دن او بھی اللہ تبارک و تعالی دے عرش دے سائے تھلے ہوے گا. اور اس تو بعد نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ستویں شرط دسی, فرمایا ستواں او بندہ جڑا تنہائی دے اندر اللہ تبارک و تعالی نو یاد کرے. جدوں بھی تنہا ہوے دنیاوی خیالات دے نال نہیں بلکہ اللہ تبارک و تعالی دی یاد دے اندر مشغول ہو جائے, اس خالق کی کائنات مالک اور سماوات دے ذکر دے اندر مشغول ہو جاوے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو, لیکن اج اس معاشرے دے اندر سانو رہندے ہویاں نیکی دی تے بالکل توفیق نہیں ہوندی. آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو, اگرچہ کوئی دینی محافل ہون یا نماز دا وقت ہوے یا اس طرح دے کوئی دینی پروگرام ہون, اسی کوشش کرنے ہیں یا جائیے نہ جائیے تے بالکل اینڈ دے اوتے جائیے. اگر کدھر کوئی کنجر خانہ چلیا ہوے تے اسی کوشش کرنے ہیں کہ فرسٹ پہلی کرسی دے اوتے جا کے بئیے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو, بزرگ آندے نے کہ آن گیاں قبراں تے لگن گیاں خبراں. جدو جاؤ گے نا قبر دے اندر پھر انہاں چیزاں دا احساس ہونا ہے کہ بری محفل دے اندر بیٹھن دے ساڈے کی نتائج نے, اور اللہ تبارک و تعالی دی یاد دے اندر مشغول جڑے ہوئے ساں, جڑے چند لمحے چند وقت اس خالق کی کائنات مالک اور سماوات دی رضا واسطے اللہ اور اس دے رسول دے ذکر دے اندر گزارے سن, اج اللہ تبارک و تعالی انہاں دا کی اجر دے رہا ہے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو, اسی دین دی طرف بالکل راغب نہیں ہوندے, دنیاوی پروگرام دی طرف دنیاوی چیزاں دی طرف اسی ساڈا ذہن بالکل بڑا اچھے طریقے دے نال راغب ہوندا ہے, اسی ادھر دوڑ کے جانے ہیں, نہیں جاندے تے صرف و صرف دینی معاملات دی طرف نہیں جاندے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو, جمعے دے موقع دے اوتے اسی اکثر ویندے رہنے ہیں کہ جدوں امام دا خطبہ بند ہوندے اس وقت چند لوگوں دی انٹری ہوندی ہے, اج امام سلام ہی پھیردا ہوندا ہے تے پیچھے مسجد ویلی ہو جاندی ہے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو, کہ اسی دنیا دے وچوں آخرت واسطے اکٹھا کر رہے ہیں. میرا سوال ہے بزرگاں کولوں نوجواناں کولوں کہ قبر دے اندر اسی کی لے کے جانا ہے؟ کیا گناہاں دی پنڈ لے کے جانی ہے یا نیکیاں دی پنڈ لے کے جانی ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو, اور یاد رکھو دنیا دے اندر کسی دی پہلی دے اندر کنک بیجو گے تے کی ہوگے گی؟ کنک ہی اگنی ہے نا. کوئی یہ تو نہیں آتا میں کنک بیجی ہے تے جوار ہوگی پوے گی, باجرہ ہوگی پوے گا, اس طرح ہوندا ہے؟ نہیں ہوندا. حضور دے غلامو, گناہ کر کے جاؤ گے تے اوتھے گناہ ہی لبنے نے, نیکیاں کر کے جاؤ گے
تے قبر دے اندر نیکیاں ہی لبڑیاں نے آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو لمحہ فکری ہے ساڈے واسطے اسی دنیا دے اندر آ کے اینے مشغول ہوئے سانو آخرت بھی بھول گئی ہے آخرت دے معاملات بھی بھول گئے نے او سخت گھڑی بھی بھول گئی ہے جدوں نفسا نفسی دا عالم ہونا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ہر بندے نو اپنی اپنی پئی ہونی ہے نہ باپ نو بیٹے دی فکر ہونی ہے نہ بیٹے نو باپ دی فکر ہونی ہے نہ ماں نو تے دی فکر ہونی ہے اس وقت ہر کوئی اپنی اپنی سوچ دے اندر ہوندے کہ کاش یار میں بچ جاواں میں اللہ دی عذاب کو بچ جاواں آقا علیہ الصلوۃ والسلام دے غلام او تے کسی شخص نے سفارش کرنی ہے کسی ہستی نے سفارش کرنی ہے الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والیو اگر اسی اللہ تے اس دے رسول نو ناراض کیتا ہونا ہے پھر صاف ظاہر ہے دنیا دے اندر کوئی بندہ کسی نو آکے کہ یار میرا فلاں کام کر دے اور کوئی آکھے نہ مننے دوجی باری آکے کہ یار میرا فلاں کام کر دے وہ نہ کرے تیسری بار آکے نہ کر دے تین چار باری یعنی 5 باری آکھے وہ کام نہ کرے کل کو انہوں کام پہ جاوے جنہیں نہیں کیتا تے وہ آکھے گا انہوں وہ آکھے گا کہ یار تو میرا کام کر دے میں تیرا تو نہیں کیتا تے تو میرا کر دے نہیں آکھے گا آکھے گا یار میں کیڑے منہ نال آکھاں وہ بھی 4 باری میرے کو چل کے آیا سی میں اوندا آکھیا کوئی نہیں سی منیا میں اوندا کم کوئی نہیں سی کیتا لہٰذا میں کیڑے منہ نال آکھاں حضور دے غلامو آقا علیہ الصلوۃ والسلام دے کلمہ پڑھن والے ہو یا چلا بھی گیا انہیں آکھیا کہ یار 5 باری تے میں بھی گیا سی تو میرے آکھیا نہیں سی منیا تو میرے کو کی لینا آیا یا حضور نے اس طرح آکھ دیتا کہ دنیا دے اندر میرا قرآن آیا سی احکام شریعہ پڑھ کے تانوں سنائے گئے سن تسی مسجد دی طرف منہ نہیں سی کیتا آقا علیہ الصلوۃ والسلام دے احکام نو پہچانیا نہیں سی اج کے لین آئے ہو حضور دے غلامو پھر کدھر نو منہ لے کے جاواں گے اسی آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو پھر کدھر نو جاواں گے اسی کوئی اور گھرانہ ہے کوئی اور ایسی ہستی ہے جی قیامت دن اللہ تبارک و تعالیٰ دی اگے سفارش کرے حضور دے غلامو کوئی ہستی نہیں ہے جناب موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام آدم علیہ السلام ابراہیم علیہ السلام سارے نبیاں دیکھو لوگ جان گے سارے یہی آکھیں گے کہ آج سفارش کا دروازہ کھولنا ہے تو صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کھولنا ہے آنے کو سارے لگے جاؤ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو جڑے دنیا دے اندر مندے نے وہ بھی حضور دے کول مدد واسطے آن گے جڑے دنیا دے اندر نہیں بھی مندے نا وہ بھی آکھیں گے یا رسول اللہ اج مدد کرو اج تہاڈی مدد تو بغیر ساڈا گزارا نہیں ہے لہٰذا آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو دنیا دے اندر جس طرح کسی نال بنا کے رکھتے ہیں یار ایندے بندے نال بنا کے رکھو ہو سکتا ہے کوئی کم پہ جاوے حضور نال سانو کم پینا ہے حضور نال سانو کم پینا ہے قبر دی مشکلاں بھی حضور دی وجہ لیو آسان ہونیاں نے حشر دی مشکلاں بھی حضور دی وجہ لیو آسان ہونیاں نے لہٰذا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو دعا ہے کہ خالق کی کائنات مالک ارض السماوات تانوں مینوں اسی ساریاں نو دنیا دے اندر رہندے ہویاں فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے وما علینا